ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. اٹھ جا کے پینی ہے بڑی مشکل اتے عملاں دی سخت پر جول ہووے اتے کم نیارو سفارشاں دا سارا عمل اتے تکڑی تول ہووے تے ہر ایک دے سامنے آ جانا تے جو جو منہ بولیا بول ہووے تے ہو دے کون فرشتیاں کی پوچھنا خزانہ توحید دا جس دے کول ہووے.
ہے اسی کوئی بھی چیز خریدنی ہوئے سانو او دی قیمت ادا کرنی پیندی ہے تے پھر او چیز سانو ملتی. قیمت دے تو مراد یہ ہے کہ سانو دے پیسے دینے پیندے نے. اسی طرح قیامت والے دن بھی سانو جڑی جڑی چیز دی ضرورت پینی ہے وہ چیز سانو قیمت نال ملنی ہے، فری نہیں ملنی. فرق صرف اتنا ہے دنیا دی چیز حاصل کرنے واسطے پیسے دی ضرورت ہے اور آخرت دے اندر آخرت دی چیز حاصل کرنے واسطے نیکی دی ضرورت ہے. سادے لفظاں چ سمجھ لو کہ ایتھے پیسہ چلدا ہے اوتھے نیکی چلنی. جویں اج جتھے پیسے دی قدر ہے نا ایویں اوتھے نیکی دی قدر ہو رہی ہے. جویں ایتھے بندہ پیسے لئی مارا مارا پھردا ہے ایویں آخرت دے اندر بندہ نیکی لئی مارا مارا پھرے. مفسرین لکھتے نہیں کہ ایک بندے دی ایک نیکی گھٹ جائے گی. اللہ پاک فرمان گے کہ نیکی تیرے کول کوئی نہیں، نیکی لیا تینوں بخش دینے. وہ کہے گا جی یہ بھی کوئی کما جو کام ہے، ایویں میں نے تھوڑی جی مہلت دیو میں ہنے گیا نیکی لے کے آ. فرمایا جا. وہ اپنی والدہ کو جائے گا، امی جی میں ایک نیکی لین آیا، ایک نیکی دے دو تو میری بخشش ہو جانی. تے ماں کہے گی پتر نیکی نہیں مل سکتی. امی میں پتر ہاں تیرا، دنیا تے 70 ماواں اللہ پاک پیار کر دے. دنیا تے مثال دیتی جاتی سی کہ ماں ورگا تے پیار ہی کوئی نہیں کر سکتا، تے تسی میری ماں ہو ایک نیکی نہیں دینی. فرمایا پتر تو میرا پتر ہے، میں تیری ماں، شک کوئی نہیں پر نیکی کوئی نہیں. بندہ اپنے والد محترم کو جائے گا، ابو جی ایک نیکی دے دو. باپ کہے گا پتر نیکی نہیں مل سکتی. بھراواں کول، بیوی کول، بہناں کول، رشتہ داراں کول سارا میدان محشر پھر کے آ جائے گا لیکن اینو کوئی ایک نیکی بھی دے گا. اللہ فرماندے نے یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنیہ لکل امرئ منہم یومئذ شأن یغنی. اوتھے ہر کسے نو آپو اپنی پئی ہونی ہے، کسے نے ایک نیکی بھی نہیں دینی. واپس اللہ دی عدالت اندر آئے گا، یا اللہ ایک ڈیل نہ کر لئے. فرمایا بول تینوں دنیا تے ڈیلاں دی عادت پئی ہے. کی ڈیل ہے؟ اللہ ڈیل ہے وے یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنیہ وصاحبتہ واخیہ وفصیلتہ التی تؤویہ ومن فی الارض جمیعا ثم ینجیہ. اللہ میری ماں نو بھی جہنم چ سٹ دے، میرے ابے نے بھی سٹ دے، میری بھیناں نے بھی سٹ دے، میرے بھراواں نو بھی سٹ دے، میری بیوی نے بھی سٹ دے، میرے رشتہ داراں نے بھی سٹ دے، مینوں بچا لے. اللہ فرمان کے نہیں، یا اللہ ایک اور ڈیل کریے. دس ومن فی الارض جمیعا ثم ینجی،
یا اللہ دنیا تے جو کچھ میں کمایا سارا لے لے، مینوں بچا لے۔ آواز آئے گی کلا، نا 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 نا، ہرگز نہیں۔ اگر ساڈے کول آیا ہے تے جہنم دی اگ تو بچنا ہے، او دے بچن لئی نہ پیو دی لوڑ ہے، نہ ماں دی لوڑ ہے، نہ بھراواں دی لوڑ ہے، نہ رشتہ داراں دی لوڑ ہے، نہ دنیا دے درہم و دینار دی لوڑ ہے۔ ایک نیکی لیا تینوں چھڑ دینے آ، تے جے نیکی کوئی نہیں تے تو چھٹنا۔ او ہو انی قدر ہے نیکی دی، میں تے دنیا تے سمجھدے ہی کچھ نہیں سا۔ پھر بندہ کی کہے گا، ربنا ابصرنا وسمعنا فرجنا نعمل صالحا۔ اللہ مینوں ایک باری دنیا تے کلا، میں ویکھ لیا، پرکھ لیا، سمجھ لیا، سوچ لیا، سارا کچھ نچوڑ کڈ لیا، ایک باری مینوں دنیا تے کلا دے، جے میں سوائے نیکی کمان تو کوئی اور کام کر جاواں تے پھر آکھی۔ لیکن وہ کی کہندے نے، اب پچھتائے کس کام جب چڑیاں چگ گئی کھیت۔ ہن رب نے دنیا تے واپس ہون دینا نہیں۔ اس واسطے بھائی جان ایتھے سانوں قدر نہیں، لیکن قیامت والے دن بڑی قدر پینی ہے ایک نیکی دی۔ تے اج ذرا اپنے اپنے گریبان نظر پا کے سوچئے بھی جس نیکی دی اتھے انی قیمت ہونی ہے، وہ ساڈے کول ہیگیاں بھی نے کہ نہیں؟ ساڈے کولوں کنیاں کو نے؟ تے جے ہیگیاں نے کتے ضائع تے نہیں ہوندیاں پیاں؟ انہاں ساریاں چیزاں دا احاطہ کرنا ہے اج دی تھوڑی جی مختصر جمعۃ المبارک دے وقت اندر۔ اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے، میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے، فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر، الذی خلق الموت والحیاۃ لِيَبْلُوَكُمْ أَيُّكُمْ أَحْسَنُ عَمَلًا وَهُوَ الْعَزِيزُ الْغَفُورُ۔ فرمایا تبارک الذی بیدہ الملک، بابرکت ذات بلند و بالا و ذات، کیڑی ذات بیدہ الملک، جدے ہاتھ اندر پوری کائنات دی بادشاہت ہے۔ آسمانہ دا مالک بھی اللہ، زمینہ دا مالک بھی اللہ، مشرق و مغرب دا مالک بھی اللہ، شمال و جنوب دا مالک بھی اللہ، ہواواں دا فضاواں دا شفاواں دا مالک بھی اللہ۔ اللہ چاہے تے گوڑیاں وچ شفائے، اللہ چاہے تے پڑیاں وچ شفائے، اللہ چاہے تے انجیکشناں وچ شفائے۔ جے رب نہ دینا چاہے کوئی کسے نو شفا دے سکدا نہیں، دے سکدا۔ قدرت والوں ایک اکھ ہو جاوے کانی، کٹھی ہو کے آ جاوے پیراں دی ڈھانی، دنیا دے پیراں دا لگ جاوے میلا، گرو سارے آ جان ہر گر دا چیلا، پھر زور لگاوے اکیلا اکیلا، کدی بن نہ سکے گا ایک اکھ دا ڈیلا، جے نکلی ڈیلا کوئی بنا بھی دے گا، او دے نال کچھ بھی نظر نہیں پوے گا،
بناون والا پھر بھی قیمت لوے گا جنے تینوں سب کچھ مفت وچ عطایا تو احسانو دے دا کی مل پایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر کیا آخیا الذی خلق الموت والحیات اسی زندگی نو پیدا کیتا ہے اسی موت نو پیدا کیتا ہے کیوں کیتا ہے لیبلوکم ایکم احسن عملا تاکہ پتہ لگے تواڈے چوں نیکی کیڑا کیڑا بندہ کردا ہے دوسرا مقام اللہ دے غلام دا سورہ کہف اندر فرمایا وجعلنا اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ رب العزت فرماندے نے کائنات دے لوگو اسی دنیا کائنات دا نظام بنایا ہی اس واسطے وے تاکہ پتہ لگے نیکی کیڑا کیڑا بندہ کردا ہے کیڑا کیڑا بندہ نیک عمل کردا ہے دنیا بنام دا مقصد زمین و آسمان بنام دا مقصد ایک کوئی ہے جنت بنام دا مقصد ایک کوئی ہے جہنم بنام دا مقصد ایک کوئی ہے روز جزا بنام دا مقصد ایک کوئی ہے قیامت والے دن میزان قائم کرم دا مقصد ایک کوئی ہے اس کائنات دا نظام بنام دا مقصد ایک کوئی ہے حور و قصور بنام دا مقصد ایک کوئی ہے اللہ کیڑا مقصد ہے فرمایا ایکم احسن عملا اسی ویکھنا چاہنے ہاں نیکی کیڑا بندہ کردا ہے اللہ جڑا نیکی کرے گا کی ملے گا فرمایا تسی نیکیاں ساڈے نام کر دیو گے اسی جنت تواڈے نام کر چھڈاں گے اللہ کو اور مقصد ہی کوئی نہیں دنیا تے آن دا سوائے نیکی تو کوئی مقصد نہیں اللہ اللہ پڑھ لے نماز ادا کر لے زکات نو نیکیاں دا بیج بیجی اٹھی ادھی رات نو او پڑھ لے نماز ادا کر لے زکات نو نیکیاں دا بیج بیجی اٹھی ادھی رات نو چھڈنا اے جہان اڑیا سوچ کسے بات نو ویکھ لے کرون بار سری اتے چا گیا اٹھ جاگے او پیارے ویلا موت نیڑے آ گیا کچھ نہ کمائیو ہی ویلا ستیاں وہا گیا اس دنیا دے اتے آن دا ایکو مقصد ہے دنیا بنی اس واسطے کسی دنیا تے کی کریے بولو نیکی کریے اللہ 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 نیکی کرن دی توفیق عطا فرمائے نیکیاں کمالو جنہ نال جانا ہے نیکیاں کمالو جنہ کم آنا ہے نیکی ایک ایسی شیعہ جیدے نال بندے دی آخرت تے چنگی ہندی ہے اللہ دنیا بھی چنگی کر چھائے اللہ اللہ میں قربان جاواں اللہ پاک نے سورہ النحل اندر فرمایا اللہ فرماتے نے من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا ولنجزینہم اجرہم بأحسن ما كانوا يعملون فرمایا کائنات دے لوگ دنیا والے ہو من عمل صالحا جڑا بندہ دنیا تے رہ کے نیکی کرے گا من ذکر او انثى او مرد ہوئے یا عورت ہوئے
واہوا مؤمن شرط ویکو دے سینے وچ ایمان ہونا چاہیے اللہ کی ملے گا فرمایا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاةً طَيِّبَةً اسی نیکی دی وجہ تو اس بندے دی دنیا دی زندگی بھی چنگی کر دینے ہاں نیکی دی وجہ تو دنیا دی زندگی بھی پاک کر دینے ہاں نیکی دی وجہ تو اسی اس بندے دی دنیا دی زندگی بھی پویتر کر دینے ہاں اللہ اللہ حدیث پاک اندر آمدہ ہے سیدنا حضرت ابو امامہ بیان کر دینے روایت مسند احمد اندر ابن حبان اندر اور مستدرک حاکم اندر اور مشکات المصابی دی کتاب الایمان اندر اللہ اللہ توجہ کرنا درام میرے پیغمبر دی زبان دے قیمتی الفاظ نوٹ کر لو عن نبی محمد رضی اللہ تعالی عنہ قال ان رجلا سال النبی صلی اللہ علیہ وسلم ملیمان میرے پیغمبر دے کول ایک بندہ آیا عرض کردہ محبوب ایمان کس شہدہ نام ہے میرے آقا فرماتے نے اذا سرت کا حسنتو کا اذا سرت کا حسنتو کا اللہ اکبر اللہ فرمایا جدو تیری نیکی تینوں خوش کرن لگ جائے تیرا گناہ تینوں پریشان کرن لگ جائے فانتا مومن نودو تو مومن بن جائیں گا پتہ لگا نیکی بندے نو خوشی پیدا کر دیئے نیکی بندے دے دل وچ مسرت پیدا کر دیئے نیکی بندے دی زندگی وچ رونق پیدا کر دیئے ایتھو بندہ کار تے جاریا یکدم ایکسیڈنٹ ہو گیا تے بندے دی جان نکلن دا وقت آ گیا اور نماز فجر انہیں پڑھی ہوئی ہے تے زور دا جے ٹائم ہی نہیں ہویا تے جان نکل دیا بندہ مطمئن ہوندا یار کوئی گل نہیں مردہ تے پیاما پر فجر پڑھی ہوئی ہے مردہ تے پیاما پر کوئی گل نہیں اگے دا سامان میرے کو لے گئے حضرات دی وقار نیکی بندے نو مطمئن کر دی گئے نیکی بندے نو خوش کر دین دی گئے اور نبی پاک علیہ السلام دا دوسرا فرمان ہے میرے آقا فرماتے نے کائنات دے لوگو اللہ اللہ فرمایا جامع ترمذی دی روایت ہے میرے آقا فرماتے نے جڑا بندہ نیکی کر دے اللہ اس بندے دی زندگی دراز کر دین دے نے نیکی دی وجہ تو بندے دی عمر لمبی ہو جاندی اللہ بندے دی عمر اندر اضافہ کر دیندے نے اللہ بندے دی زندگی اندر اضافہ کر دیندے نے اللہ اکبر اللہ میں قربان جاواں اس واسطے ویر جی نے کی کریا کر مینوں ایک حکیم صاحب دی گل یاد آ گئی فرماتے نے میرے کول ایک کینسر دا مریض بندہ آیا کہنے لگا میں سارے ڈاکٹر پھر کے آ گیا ماں وہ کہندے نے تو لا علاج تے تیرا علاج نہیں ہو سکدا اللہ اللہ تے میں نو آکھیا جڑا تیرا اپنا اصل پنڈے اوتھے گئے نو تینوں کنی دیر ہو گئی وہ کہندا میں تے بےزتی دا مارا جاندا ہی نہیں میں ایڈا امیر بندہ پنڈ چ جاواں پنڈ دے جناب برا حال بونکے دیہاڑے تے میرے جناب اوتھے جڑے تائے چاچے نے انہاں دے پتر بھرا میرا تاں انہاں نوں ویکھن نوں دل نہیں کردا کہتے نے میں نے آکھیا تو پورا ایک مہینہ جا کے رہ کے آؤ اپنے پنڈ وچ جا کے رہ کے آنا کوئی غریب ہی ادا بھلا کر دے کسے کول نلکا کوئی نہیں پانی والا نلکا لوا دے کسے کول پمپ کوئی نہیں پمپ لوا دے کسے دے مقام دی چھت کوئی نہیں چھت با دے مقام دی جا پورا مہینہ نیکیاں کر کے آ او پورا مہینہ نیکیاں کر کے آیا ہے حکیم صاحب کہندے نے مینوں اللہ دی قسم ہے میں انہوں ایک پڑی بھی نہیں دیتی میں آکھیا جا جا کے ٹیسٹ کروا کے آؤ وہ ٹیسٹ کروا کے آیا ہے تے ٹیسٹ والے آکھیا تیرے وچ کینسر ہے ہی کوئی نہیں وہ تیرے جسم جتے کینسر نہ دی شے ہی کوئی نہیں نیکی بندے دی زندگی بدا دیئے نیکی بندے دا من خوش کر دیئے اللہ اللہ میں قربان جاواں میری اور تساں دے پیرو مرشد جناب محمد
صلی اللہ کو نبی پاک دا نام ہے ذرا درود کھول کے پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اللہ سونا آمنہ دا لال بڑا صاحب کمال کون ملے او دے نال سونا آمنہ دا لال بڑا صاحب کمال کون ملے او دے نال اس دی جمال وانگو کسی دا جمال نہیں اس بے مثال دی کوئی ملتی مثال نہیں اس بے مثال دی کوئی ملتی مثال نہیں ہو دی انگلی تے اوٹے چن ہویا ٹوٹے ٹوٹے ہو دی انگلی تے اوٹے چن ہویا ٹوٹے ٹوٹے کون ملے او دے نال اللہ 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 توجہ کرنا ذرا کندے بچھامن بیری نیکی نیکی کندے وہ چنگیاں نال تیار کوئی چنگا کردہ لطف تائیں بندہ کسے ماڑے نال چنگا کرے اللہ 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 کندے بچھامن بیری میرے نبی دی عادت کندے بچھامن بیری ہس کے علاوے سونا دشمن دیاں دیاں نو بھی چادراں پواوے سونا دشمن دیاں دیاں نو بھی چادراں پواوے سونا او کریم المزاج کرے دلاں اُتے راج یو کریم المزاج کرے دلاں اُتے راج کون ملے او دے نال اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا فرمایا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبًا فرمایا جڑا بندہ نیکی کردا ہے اسی اس بندے دی دنیا دی زندگی پاک کر دینے آں دنیا دی زندگی سونی کر دینے آں دنیا دی زندگی پوتر کر دینے آں اللہ اکبر اللہ میں قربان جاواں اے پچھلے دنوں جناب نیٹ تے ایک قاری صاحب دی تلاوت تسی سنی ہوئے گی 13-14 سال دا لڑکا چھوٹا جہا جیل وچ بند ہے تے جیل دیاں سلاخاں دے اندر قرآن پاک دی تلاوت پیا کردا ہے اللہ اللہ اس بچے دا نام پتہ کی ہے اس بچے دا نام ہے نفیس یعقوب نفیس یعقوب تے برما دے رہن والا ہے تانوں پتہ ہے برما دے اندر مسلمانہ تے بڑا ظلم کیتا جاندہ ہے برما دے وچ 13-14 سال دا جناب بچہ ہے نا اینو جناب کسے ایجنٹ نے جناب اینو چانسا دیتا میں تینو ملیشیا دے اندر کلا دینا ماں ملیشیا دے اندر تینو بڑی چنگی نوکری لب جائے گی نوکری دے لالچ دے اندر او دے مگر لگ گیا کچا دین سی بچہ تھی نا او دے مگر لگ گیا اور جناب انہیں جناب غیر قانونی طریقے دے نال اینو جناب ملیشیا دا بارڈر کراس کروا دیتا ملک ملیشیا دے اندر اللہ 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 اتھوں دی پولیس نے پکڑے ہے اور پکڑ کر کے جناب انہوں جیل اندر بند کر دیتا ہے نا چھوٹا جب بچہ ہے 13-14 سال دا انہیں جیل دے اندر قرآن پاک یاد کرنا شروع کر دیتا ہے پہلے حافظ نہیں سی جیل اندر قرآن یاد کرنا شروع کر دیتا ہے جیل اندر قرآن پڑھنا شروع کر دیتا ہے قرآن پڑھتا رہا قرآن پڑھتا رہا آواز اللہ نے سونی دیتی ہے آواز اللہ نے پیاری دیتی ہے جیل اندر قرآن پڑھتا ہے وہ جیل وچ ایک دن قرآن دی تلاوت پیا کردا ہے کسے پولیس اہلکار نے چھپ کے اپنے موبائل تے ویڈیو بنا لئی ویڈیو بنا کے نیٹ تے دے دیتی وہ ویڈیو نیٹ تے نہیں لوگ آخر کنے ملین لوگاں ویکھی ملیشیا دی جناب عوام نو پتہ لگا جیل دی اندر ایک نوجوان ہے آواز بڑی خوبصورت ہے آواز بڑی پیاری ہے انہاں جناب ملیشین گورنمنٹ اگے اپیل کی تھی او دی اپیل منظور کی گئی جیل وچوں کڈیا گیا اور ملیشیا دے ایک بڑی مسجد دی اندر انہوں امام رکھا دیتا گیا او کائنات دے لوگوں
برما تو لگ کے جیل تک، پھر جیل دیاں سلاخاں چوں نکل کے منبر تے اگر اس نوجوان نو کھڑا کیتا ہے تے رب دے قرآن والی نیکی نے کیتا ہے۔ اور نیکی دا بندے نو ایتھے بھی فائدہ، نیکیاں کریا کرو۔ اللہ توفیق عطا فرمائے۔ اللہ اللہ میں قربان، قرآن دی برکت نال، نیکی دی برکت نال جیل دی کال کوٹری چو نکل کے آج جناب مسلح تے امام بن کے کھڑا ہو گیا ہے۔ اللہ اللہ ایک آدھی برکت ہے، یہ ساری نیکی دی برکت ناؤ۔ اللہ اللہ میں قربان جاواں، فرمایا فَلَنُحْيِيَنَّهُ حیاتاً طیبہ، فَلَنُحْيِيَنَّهُ حیاتاً طیبہ۔ فرمایا نیکی کرن والے بندے دی دنیا دی زندگی اسی چنگی کر دینے آؤ، اللہ تے پویتر زندگی کر دینے آؤ۔ اللہ تے باسے نہیں نہیں نہیں، اگے کی فرمایا اللہ فرما دینے کائنات دے لوگو، فَلَنَجْزِيَنَّهُمْ أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا یعملون۔ فرمایا کائنات دے لوگو، اسی اس بندے نو دی نیکی دا اجر دگنا چگنا کر کے اچھا کر کے عطا کرنے آؤ۔ اللہ اللہ نبی پاک نے فرمایا جدو کو بندہ نیکی کرن دا ارادہ کر دے نا، فرض کرو بندہ کہندا یا اللہ میں تیرے گھر چ 500 روپیہ دیاں گا، یہ اللہ فرماندے نے فرشتیاں نو، فرشتوں میرے بندے دی نیکی لکھ لاؤ۔ یا اللہ نے تے جے کیتی کوئی نہیں، لکھ کیویں لئیے؟ فرمایا کوئی گل نہیں، ارادہ تے کر لیا نا، لکھ لاؤ۔ فرشتے لکھ دینے تے نال پوچھتے ہیں یا اللہ ہجے نے کیتی کوئی نہیں تے اسی لکھ لیا کہ نیکی کیتی ہے، تے جدو کر لے گا ادو کی لکھنا ہے؟ فرمایا ہون تے لکھیو ادو پھر ویکھی ڈٹھی جائے ہے، ہن نیکی لکھی گئی۔ اللہ اللہ بندے نے ارادہ کر لیا نیکی کرن دا، اللہ پاک نے نیکی لکھ دیتی ہے نا، فرمایا فرشتوں نیکی لکھ دیو نا، تے ہون بندے نے نیکی کر لئیے، اللہ سونیا ہون کر لئیے، ہون کی کریے؟ فرمایا ہون 10 لکھ دیو، کیتی ہے کہ 10 لکھ دیو۔ میں قربان جاواں کڈیاں سیلاں لگیاں ہوئیاں نے، کڈیاں رحمتاں تے برکتاں نیکی دیاں۔ اللہ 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 میں قربان جاواں، پھر 10 تے بریکاں نہیں لگائیاں، فرمایا میرے بندے 10 گنا دیاں گا، میرا رحمت جوش اندر آئی، ایک نیکی دے بدلے میں 25 بھی دے دیاں گا۔ اللہ باس فرمایا نہیں نہیں میں 27 بھی دے دیاں گا۔ فرمایا ہو رحمت جوش اندر آئی میں 70 بھی دے دیاں گا، اور رحمت جوش اندر آئی ایک دے بدلے 100 دے دیاں گا، اور رحمت جوش اندر آئی ایک دے بدلے جناب 700 گنا دے دیاں گا۔ اللہ بس فرمایا نا نا، نبی پاک فرماتے ہیں ایک بندہ نیکی کر دے، کھجور دا نکا جا ٹکڑا اللہ تے رستے دے اندر نیکی سمجھ کے دین دے، اللہ پاک انہوں اپنے ہاتھ اندر پکڑ کے بڑھان دے چڑھان دے چڑھان دے چڑھان دے، کل قیامت دا دن ہوئے گا، بندے دے او نیکی دا عمل لے آندہ جائے گا، اہد پہاڑ دے برابر ہوئے گا، بندہ کہے گا یا اللہ ایڈی وڈی میں نیکی کوئی نہیں کیتی، اللہ فرمان کے تو ایڈی کھجور دی جناب نکا جا دانا خرچ کیتا ہے، اللہ او تے ایڈا دانا ہے، اے اینا سارا ثواب وجہ کیے، فرمایا تو نیکی اپنی طاقت نڑ کر لئیے، اسی ثواب دینوں اپنی طاقت نڑ دے چھڑ جائے۔ کوئی کردہ یار انجے اوہ انج دیاں سیلاں بخواؤ ہاں کتھے لگیاں۔ اللہ اللہ میں قربان جاواں نیکیاں کریا کر، کہتے اوکھا بھی کوئی نہیں، نیکی کرنی کوئی اوکھی ہے؟ کوئی اوکھی نہیں، ٹور دیاں پھر دیاں بندہ ایک لفظ قرآن بندہ پڑھ دے نا الف لام میم، کنیاں نیکیاں لب گئیاں؟ 3 نیکیاں لب گئیاں کہ اللہ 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 ایک حرف پڑھو گے اللہ 3 نیکیاں عطا کر دے گا، ایک ایک حرفوں دادا
نیکیاں نے مل دیاں ہندیاں نے دور جو سیائیاں نے دل دیاں تے جنت دیاں حوراں ناڑے ویکھ کے نے کھل دیاں مولا نے قسمت تیری چنگی بڑائی چٹھی آسمانوں سرور احمد نو آئی اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ دا قرآن ایک اور مقام سننا اے سورہ الاحزاب لگا پڑھن مولا کریم فرماندے نے پہلی سورہ نحل سی ہن سورہ الاحزاب لگا پڑھن فرمایا فمن یقنت منکن للہ ورسولہ وتعمل صالحا نؤتها اجرها مرتين واعتدنا لها رزقا كريما یا نساء النبی لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمن الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسول انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا قرآن ہے قرآن میٹھا قرآن فرمایا وَمَن يَقْنُتْ مِنكُمْ اے نبی کی بیویوں عورتاں نو کم ہو رہا ہے خواتین نو ہو رہا ہے کلا نیکیاں کمانا مرداں دا کم نہیں بیویاں دا بھی کم ہے اور میری یہ بھینا تمہیں نیکی کریا کر اور جتھے 6 مہینے بعد 2 سونے دے کنگن بنانی ہے ایک بنا لیا کر ایک جناب نیکی دے رات لا دیا کر جتھے ہر سیزن دے 12 سوٹ بنانی ہے 12 سردیاں دے 12 گرمیاں دے اتھے 6 سوٹ کر لے 6 سوٹ دا صدقہ کر 6 سوٹ کسے جناب نیکی تے خرچ کر 6 سوٹاں دے پیسے کسے نیکی تے لال ہے گارنٹی تینو میں دے دینا وا تو ایک کنگن نیکی تے لال ہے رب تینو ایک کنگن دے بدلے جنت دے 100 کنگن عطا فرمائے فرمایا وَمَن يَقْنُتْ مِنكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مرہ ادھر دیکھو مرتین یار کڑیاں چھوٹا نے مرتین فرمایا کائنات دے لوگو اے نہ سمجھیا جے بھی نیکی دا اجر ایتھے تانوں دے دیتا تے تو چھٹے ٹکے نا اللہ پھر فرمایا مرتین ایتھے بھی لے لو اوتھے بھی دے چھڈاں گا ایتھے بھی تے اوتھے بھی حضرت ابو طلحہ رضی اللہ تعالی ابو طلحہ انصاری رضی اللہ تعالی جو قبیلہ بنو نجار سے تعلق رکھتے تھے انصار سے تھے اور انصار میں سے سب سے زیادہ مالدار صحابی تھے اور ان کا اصل نام حضرت زید بن سہل ہے رضی اللہ تعالی عنہ بڑے مالدار صحابی حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ ایتھے بھی باغ ابو طلحہ دا اتھے بھی باغ ابو طلحہ دا ادھر بھی باغ ابو طلحہ دا تے حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ دا ایک باغ مسجد نبوی دے بالکل سامنے میں تے حضرت ابو طلحہ عنہ باغ بڑا چنگا لگدا ہے لوگی پوچھ دینے ابو طلحہ اینے تیرے باغ نے تینوں ساریاں تو چنگا کیڑا لگدا ہے فرماندے نے جڑا مسجد نبوی دے بالکل سامنے میں وہ باغ مینوں بڑا پسند لگدا ہے ابو طلحہ کیوں چنگا لگدا ہے اس باغ دیاں کھجوراں جو چنگیاں نے فرمایا نا نا او باغ دے جناب پودے بڑے نے نا پھر کیوں چنگا لگدا ہے فرمایا اللہ دے نبی مسجد نبی چوں نکل دے نے میرے باغ وچ داخل ہو جاندے نے
ہائے سونے دے پیر لگتے نے اللہ دے نبی دے قدم لگتے نے مسجد نبی دے بالکل سامنے جب مسجد نبوی کے مینار نظر آئے جب مسجد نبوی کے مینار نظر آئے جب مسجد نبوی کے مینار نظر آئے اللہ کی رحمت کے آثار نظر آئے اللہ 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 میں قربان جاواں میرے نبی وچ باغ دے ہوندے نے اے باغ تاں مینوں بڑا سونا لگدا ہے نبی پاک اکثر اس باغ وچ تشریف لے جاندے میرے پیغمبر پانی میٹھا ٹھنڈا پیا کر دے اللہ پاک نے آسمان تو قرآن اتاریا اللہ فرماتے نے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبوا اونی دیر تک اللہ پاک تواڈی نیکی پسند نہیں کردا جدوں تک تسی اپنی پسندیدہ چیز اللہ دے رستے وچ خرچ نہیں کردے ادھروں ایت لتھیے ادھروں حضرت ابو طلحہ دوڑ دے نبی پاک کول آئے محبوبہ سنیا ہے قرآن دی ایت نازل ہوئی ہے فرمایا جی جی ایت نازل ہوئی ہے محبوبہ مینوں اپنا سب تو سونا باغ ہے لگدا ہے تے گواہ ہو جاؤ میں سارا باغ اللہ دے رستے چ دے چھڈیا ہے سارا باغ خرچ کر دیتا اللہ دے رستے دے اندر تے باغ دے دروازے تے کھلو گیا نے کوئی لبنے نہیں یار انج دے بندے کوئی دنیا پیدا کرنے انج دے لوگ وہ کیڑیاں ماواں جمن گیاں انج دے جڑے صحابیات تے صحابہ سن سبحان اللہ دروازے دے باہر جناب اپنے باغ دے باہر کنڈے تے کھلو کے نا اپنی بیگم نواز ماری نی میری بیگمیں اپنا اپنا سامان چک لے کپڑے چک کے تے باہر آجا فرمایا گل کی ہے اگے گل وے کہ میں باغ سودا کر چھڑیا ہے باغ دا اللہ اللہ تے آواز آئی کرو کدے نال سودا کیتا ہے تے مینوں تساں دسیا ہی کوئی نہیں فرمایا کرما والیے اس باغ دا سودا میں اللہ پاک نال کر لیا ہے اگوں آواز آئی میں 100 وری راضی ہاں بڑا سونا سودا کیتا ہے بیویاں بھی ہون تیویں دیاں نا بیویاں بھی ہون تیویں دیاں جڑیاں نیکی اندر بندے دی مددگار بن جان اللہ اللہ میں قربان جاواں کہ حضرت ابو طلحہ نبی پاک علیہ الصلوۃ والسلام کول آئے عرض کردے نے محبوب اے جڑا باغ میں اللہ دے رستے دے اندر خرچ کیتا ہے اس دی ایک نیکی بھی میں دنیا تے نہیں لینا چاہندا اللہ پاک نو آکھو سارا ذخیرہ کر لوے میں ساریاں نیکیاں قیامت والے دن لانگا ہون نہیں چاہیدیاں ساریاں اتھے چاہیدیاں نے سبحان اللہ اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ پاک سانو بھیج دیاں نیکیاں کرن دی توفیق عطا فرمائے اللہ اللہ میں قربان جاواں ہن سنیے سورہ الفرقان اللہ فرماتے نے الا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما اللہ اکبر اللہ فرمایا کائنات دے لوگوں نیکی کرو اللہ کی ملے گا فرمایا نیکیاں کرتے جاؤ گے میں تواڈے گناہ معاف کردا جاواں گا نیکیاں کرتے جاؤ گے گناہ مٹاتا چلا جاواں گا نیکیاں کرتے جاؤ گے غلطیاں مٹاتا چلا جاواں گا مینوں یاد آئے حضرت صدیق اکبر کو رضی اللہ تعالی سبحان اللہ صدیق یہ وہ کو صدیق رنگا کوئی ماں نے جمنا ہے یہ پچھلے ہفتے جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کی وفات کا دن گزرا ہے
22 जमाती उसानी हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु की वफात का दिन है। कौन सिद्दीक है? मेरे पैगंबर का यारे कार सिद्दीक है। कौन सिद्दीक है? मेरे पैगंबर का यारे मदार सिद्दीक है। कौन सिद्दीक है? मेरे पैगंबर का हुबदार सिद्दीक है। कौन सिद्दीक है? मेरे पैगंबर का ताबेदार सिद्दीक है। कौन सिद्दीक है? मेरे पैगंबर का पहरेदार सिद्दीक है। कौन सिद्दीक है? ईमान की दस्तार सिद्दीक है। कौन सिद्दीक है? मेरे तेरे दिल की बहार सिद्दीक है। कौन सिद्दीक है? मेरे पैगंबर का यारे कार सिद्दीक है। कौन सिद्दीक है? जन्नत का सरदार सिद्दीक है। और मुझे हजरत अल्लामा शहीद के जुमले याद आने लगे। आप फरमाया करते थे, कायनात के लोगों, मैंने अल्लाह के पैगंबर की सीरत का मुताला किया और मुझे एक मौका भी ऐसा नजर नहीं आया कि जब अल्लाह के पैगंबर घर से बाहर हो और सिद्दीक पैगंबर के साथ न हो, बल्कि मैंने तो ये निचोड़ निकाला है, अल्लाह के पैगंबर सफर में तो सिद्दीक सफर में, अल्लाह के पैगंबर हजर में तो सिद्दीक हजर में, नबी गार में तो सिद्दीक गार में, नबी मज़ार में तो सिद्दीक मज़ार में। कल कयामत का दिन होगा, अल्लाह के पैगंबर हौज़े कौसर पे होंगे, सिद्दीक वहां भी पैगंबर के साथ होगा। वो कुछ जम्मिया ही नहीं मां ने लाल इंजदा जेड़ा सिद्दीक नू पैगंबर तो जुदा कर सके। भावें जिन्ना मर्जी को जोर ला लवे ते ला जोर भावें काला शाह हो जाए, सिद्दीक नू पैगंबर तो कोई जुदा कर सकदा? हाय हाय अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। वो है गार का रफीक, मज़ार का रफीक, अबू बकर सिद्दीक। वो है गार का रफीक, मज़ार का रफीक, अबू बकर सिद्दीक। वो है गार का रफीक, मज़ार का रफीक, अबू बकर सिद्दीक। चाहे दिन हो या रात वो है आका जी के साथ, चाहे दिन हो या रात वो है आका जी के साथ, दुख सुख में शरीक अबू बकर सिद्दीक। वो दुख सुख में शरीक अबू बकर सिद्दीक। हुजूर पुर नूर का वो अव्वल दीवाना था, हुजूर पुर नूर का वो अव्वल दीवाना था, दीवाना भी था ऐसा परवाना मस्ताना था। हुजूर पुर नूर का वो अव्वल दीवाना था, दीवाना भी था ऐसा परवाना मस्ताना था। कोई करे गुस्ताखी देता किसी को न माफी करे, कोई गुस्ताखी देता किसी को न माफी था भी सबसे शफीक अबू बकर सिद्दीक। ओ खाक सच का रफीक अबू बकर सिद्दीक। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। हजरत सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु दे रिश्तेदार ने जिन्हां दा नाम है हजरत मिस्ता रज़ी अल्लाह तआला। हजरत सिद्दीक अकबर महीने बाद उन्होंने खर्चा कलाते ने, महीने का राशन जा रहा सिद्दीक की तरफों। अल्लाह अल्लाह ते पता किसी ने भी नहीं, पता किसी ने भी नहीं कि सिद्दीक राशन कला रहा है। इत्थे ते साडियां सैल्फियां फड़ के बेड़ा तबाह जा कीता। इत्थे ते असीं जे किसी घरों रोटी खा बईए ना तो भी रोटी तो बाद कहंदे सीधे हो जाओ बई इत्थे फोटोआं दिओ, पता लगे भी अज शाम दी इन्हां नूं असीं खवाई है कि नहीं गल इंज दी। अल्लाह जानदा नेकियां ते सारियां सैल्फियां तबाह करतियां। सिद्दीक महीने का खर्चा कला रहा, पता किसी ने भी नहीं सिद्दीक नेकी कर रहा है। इनू कहंदे ने नेकियां। हाय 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 100 महीने का खर्चा जा रहा जनाब सैयदना हज़रत मिस्ता रज़ी अल्लाह तआला दे घर दे अंदर। ते सैयदा आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा ते बोतान लगा ते प्रोपगंडा कीता मुनाफिकां ने, तो प्रोपगंडे दा शिकार हज़रत मिस्ता भी हो गए। अल्लाह पाक ने आसमान तो कुरान दियां 18 आयतां सैयदा आयशा रज़ी अल्लाह तआला अन्हा दी अज़मत अंदर उतार छड़ियां। अल्लाह पाक ने कुरान उतार दिता है, बरात हो गई ना। लेकिन हज़रत सिद्दीक अकबर नूं गुस्सा बड़ा लगा है, यार बाकी बंदे ते गल्लां कर दे ए मिस्ता ते मेरा रिश्तेदार है, ए मिस्ता ते मेरा करीबी है ना,
مینوں تے نہیں سی چاہیدا کہ جناب فتنے دا شکار ہو جاندا اج تو بعد خرچہ بند اج تو بعد میں دے گھر وچ راشن نہیں کلانا اج تو بعد میں نیکی نہیں کرنی اج تو بعد میں نیکی والا کام نہیں کرنا میں چنگی نیکی کرنا وا خرچہ کلانا وا تے جناب اے کی کردا اے جناب لوکاں دے سامنے میری بیٹی دے بارے گلاں کردا بند اج تو بعد خرچہ نہیں جانا خرچہ حضرت صدیق نے نیکی چھڑ دیتی آسمان تو قرآن میرے نبی تے آ گیا فرمایا ولا یات علی الفضل منکم اے سونے ذرا صدیق نو بلاؤ نا حضرت صدیق اکبر نو بلایا گیا میرے پیغمبر قرآن پڑھن لگ پے حضرت صدیق رون لگ پے محبوبہ اللہ پاک نے قرآن اتاری ہے فرمایا اللہ فرماتے نے الا تحبون ان یغفر اللہ لکم صدیق اللہ تینوں فرما دے نے کیا تو پسند نہیں کرتا تو نیکی کرے تے اللہ تینوں معاف کر دے وے جی جی سونیا میں پسند کرنا وا آسمان وال منہ کر کے فرما دے نے اللہ میں پسند کرنا وا میں نیکی کراں تے تسی میرے گناہاں نو معاف کر دیو تے عرض کر دے نے اللہ جی اللہ بھی گواہ ہو جائے سونیا تسی بھی گواہ بن جاؤ اگے میں خرچہ بند کر دیتا سی اگے تو صدیق خرچہ ڈبل کلایا کرے گا اگے تو صدیق ڈبل خرچہ دیا کرے گا اللہ اللہ میں قربان جاواں دیکھو کسے نو پتہ ہی کوئی نہیں صدیق نیکی کر حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ نا اکثر ملک شام جایا کر ملک شام کا ایک شہر ہے جس کا نام ترسوس ہے اور ترسوس کا ایک محلہ ہے جس کا نام رکا ہے حضرت عبداللہ بن مبارک اکثر اس جگہ سے نا آیا کر دے بیٹھیا کر دے ایک نوجوان آ جاندا آپ دی خدمت کریا کردا پانی بھر کے دیندا کھانا کھلاندا آپ دی خدمت کردا حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ ایک دن گزرے اس مقام تے آ کے بیٹھے بڑی دیر بیٹھے رہتے نوجوان نہ ملیا سجے کھبیوں پتہ کروایا جی نوجوان کتنے چلا گیا وہ کہتے ہیں جی نوجوان تے جیل وچ بند ہے اچھا وہ کیویں جیل وچ بند اور میں جیل وچ بند ہے وے کوئی کسی دا قرضہ دینا ہے تے قرضہ دتا نہیں جاندا تے جنہاں دا دینا قرضہ انہاں جیل وچ بند کروا دیتا ہے سیدنا حضرت عبداللہ بن مبارک بندہ لبن لگ پے جس بندے دا قرضہ ادا کرنا ہے نا لب دے پھر دے نے لب دے اسی گناہ لبنے آ نیکیاں لب دے سن اسی شراب دے اڈے لبنے آ نیکیاں لب دے سن اسی چرس دیاں پڑیاں لبنے آ نیکیاں لبیا کر دے سن پتہ لگ گیا بندے دا جی تہاڈے پیسے دینے نے فلانا جوان نے جی جی میرے پیسے دینے نے تسی جیل چ بند کروایا جی جی میں جیل وچ بند کروایا فرمایا پیسے میں ادا کراں گا جی مینوں کوئی اعتراض نہیں لیکن شرط وے جنی دیر تک میں زندہ ہاں کسے نو پتہ نہیں لگنا چاہیدا کہ پیسے کنے ادا کیتے نے جدوں تک میں زندہ رہواں نا میرے نال شرط لاؤ میرے نال اس گل تے ایگریمنٹ کرو کسی نو پتہ نہ لگے کہ عبداللہ بن مبارک نے خرچ کیتے نے پیسے انہیں آکھا جی میں نے کوئی اعتراض نہیں میں کسی نو نہیں دسدا حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ نے پیسے ادا کر دیتے پیسے ادا ہو گئے تے جناب نوجوان آپ چلے گیا اسے محلے دے اندر تے نوجوان نو جیل چو رہائی مل گئی ہے نا تے جیل چو رہا ہو کے نوجوان آیا کہ حضرت عبداللہ بن مبارک دا پتہ لگا کہ آئے ہوئے نے وہ سیدھا جا آپ نو ملن واسطے آ گیا ہے کہ آپ فرما دے نے نوجوانا میں تینوں لبدا پھردا سے کتے گیا سے وہ کہندا جی میں جیل وچ بند سا کی وجہ سارا واقعہ سنایا پر میں پھر جیل وچ چھٹیا کیویں انہیں آکھا جی کوئی اللہ دا بندہ ہے پتہ نہیں کیڑا اللہ دا بندہ ہے انہیں میرا قرضہ تار دیتا ہے تے میں جیل وچ چھٹ گیا ماں حضرت عبداللہ بن مبارک فرماندے نے چل یار ہن اس بندے واسطے دعا ہی کر دے ہن اس بندے لئی دعا ہی کر دے جس بندے نے تینوں جیل چ چھڑایا ہے اوے اللہ جاندا انج دیاں دعاواں دا بڑا فائدہ ہے انج دیاں دعاواں بندے تے من ٹھار دیندیاں بندے دے اندر سکون پیدا کر دیندیاں اللہ سانو انج دیاں دعاواں لین دی توفیق دے اللہ ہوئے اجدیاں دعاواں کا دیاں کسے غریب دا پلا کر روٹی کھوا کسے نال چنگا کار تے صحیح وہ منہ چو بولے نہ بولے وہ دے پیڑ دیاں انتریاں دعاواں دین لگ جائے
اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا کائنات دے لوگوں بندہ مر جاندا ہے دنیا چھڑ کے چلا جاندا ہے بندے دے مرن تو بعد ہر شے مر جاندی بندہ دنیا تو ٹر گیا پتر تیاں دنیا تے رہ گیا مال و دولت دنیا تے رہ گیا گھڑیاں کاراں دنیا تے رہ گئیاں اور جناب کوٹھی دنیا تے رہ گئی جائیداد دنیا تے رہ گئی اور محلات دنیا تے رہ گئے اور ہر شے بندے دی دنیا تے رہ گئی لیکن نیکی ایڈی وفادار شے وے کہ ہر شے پیچھے رہ جاندی ہے نیکی بندے دے نال ٹر جاندی ہے نیکی بندے دے نال جاندی نبی پاک علیہ السلام نے فرمایا بندہ اگر دنیا تے کوئی بھی صدقہ جاریہ کر کے ٹر جاندا ہے جدوں تک بندے دا جناب صدقہ جاریہ چلدا رہندا ہے بندے نوں اللہ پاک اجر عطا فرماندا رہندا ہے اللہ پاک بندے نوں ثواب عطا فرماندا رہندا ہے اس ثواب دے ویر جی کوئی نیکی انج دی دنیا تے کر کے جاؤ نہ تسی ٹر جاؤ وہ نیکی چلدی رہے تانوں ثواب ملدا رہے میں نے عثمانیوں کے دور کا ایک واقعہ پڑھا جو میں آپ کے سامنے ذکر کر کے بات ختم کرنا چاہتا ہوں اللہ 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 عثمانیہ دے دور دے اندر دا واقعہ ایک جناب روٹی فروش بندہ روٹی دکان جی میں اپنے نانا دیاں دکاناں ہوندیاں نے جناب اس طرح ہوٹل ٹائپ ایک دکان ایک بندے دی ہے تو انہیں پتہ کی کیتا انہیں ایک ٹوکری بنائی تے ٹوکری دے اوتے لکھ دیتا نیکی کی ٹوکری اپنی زبان دے مطابق میں تانوں ٹرانسلیشن کر اپنی زبان دے مطابق لکھ دیتا نیکی کی ٹوکری انہیں اپنی دکان دے باہر لٹکا دیتی ہے تے روزانہ نا ایک روٹی او دے وچ رکھ دے یا جنی او دے وچ طاقت ہوے اونیاں روٹیاں او دے وچ رکھ دے اللہ اللہ او دے وچ اونیاں روٹیاں پیاں نے ہن جنوں ضرورت ہے وہ آ کے جناب منگدا تینوں کہندا ایدے وچ روٹی لے لے ایدے وچ روٹی کڈ لے ایدے وچ روٹی کڈ لے کچھ دن گزرے لوکی پوچھن لگ پے یار اے کی چکر ہے اے جڑی ٹوکری لگائی اے دا کی مان ہے وہ کہندا اے نیکی والی ٹوکری ہے میرے کول جنی طاقت ہوندی ہے نا میں انیاں روٹیاں دے اندر رکھ دینا وا جڑا بندہ آندا ہے او لے جاندا ہے اللہ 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 جن سننا نے کہنا یار کام تے بڑا چنگا ہے کام تے بڑا تیرا جن شاندار ہے نیکی تے بڑی تیری پیاری ہے نا اللہ اللہ کو بندہ ہوندا 4 روٹیاں لین تو پیسے اٹھاں دے جاندا تے کی کہندا یار 4 مینوں دے 4 نیکی والی ٹوکری چ پا دے کوئی بندہ 2 روٹیاں دی ضرورت والا ہوندا کہندا 2 مینوں دے تے 2 دے اندر ڈال دے اچانک انج چلدیاں لوکاں نوں نیکی دی ایسی عادت پئی ہر بندے نے اپنی اپنی دکان تے نیکی دی ٹوکری لگا دتی پورے شہر دے اندر ایک نیکی دی ٹوکری مشہور ہو گئی ایک نیکی دی ٹوکری تے نام تے لوکاں ڈبے لگا دیتے ہر دکان والا اپنی جڑی بھی چیز بیچ دے او دے تو جناب کوئی نہ کوئی چیز او دے اندر ڈال دیندا ہے لوگ او دے وچوں لے کے جا رہے نے نا اللہ کچھ ڈال رہے نے ضرورت مند لے کے جا رہے نے اللہ اکبر اللہ میں قربان جاواں نیکی دا سلسلہ چل پیا شروع ہو گیا ہے اور صدیاں تک چلدا رہیا حضرات دی وقار نیکی دا سلسلہ اج بھی تے چل سکدا ہے نا اج بھی تے نیکی دی ٹوکری بنائی جا سکدی ہے نا اج بھی تے نیکی والا ڈبہ بنایا جا سکدا ہے نا اج بھی تے نیکی والی ٹوکری دا سلسلہ شروع کیتا جا سکدا ہے ابتدا کرو نیکی دی ٹوکری دی ابتدا کرو نیکی والے ڈبے دی جڑے بندے کو جڑا کم کردا ہوندا ہے نا جڑی بندے دی دکان ہوندی ہے او شے کڈنا سوکھا ہوندا ہے پیسے دینا مشکل ہوندا ہے کوئی بندہ کہنا یار 1000 روپیہ اللہ دے رستے دے دے وہ کہندا یار 1000 تے میں میرے کو مشکل ہے تے روٹیاں دی دکان ہے میری فلاں شے دی دکان 1000 دا سامان لے لو وہ مینج کر لیندا ہے ہر بندہ اپنی اپنی دکان تے ہر بندہ اپنی اپنی جگہ تے نیکی دا سلسلہ شروع کرے تاکہ نیکی عام ہو جائے لوکاں دا بھلا ہو جائے لوکاں دا فائدہ ہو جائے اسی جناب جھڑکون والی بڑے ہاں اسی کسے نو جناب کسے غریب دا نقصان کرن واسطے ضرور ہاں کوئی منگن آئی جائے کوئی دروازے تے آئی جائے چلو نہیں دینا تے الگ بات ہے لیکن گندیاں گالاں دے کے کلا دینا دھکے مار کے کلا دینا شاید بیچارہ کنا کو ضرورت مند ہوئے شاید اس بیچارے نو کنی کو ضرورت ہوئے اللہ اللہ ایک نا میں نے دوست نے گل سنائی کہنے لگا میرے کو ایک چرسی آیا آگے میں نے کہا پیسے دے
ਤੇ ਮੈਂ ਅੱਗੋਂ ਨੂੰ ਆਖਿਆ ਵੀ ਪੈਸੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਦੇਣੇ ਤੇ ਰੋਟੀ ਮੈਂ ਤੈਨੂੰ ਖਵਾ ਦੇਣਾ, ਆ ਮੇਰੇ ਨਾਲ ਚੱਲ ਹੋਟਲ ਤੇ ਤੈਨੂੰ ਮੈਂ ਲੈ ਜਾਣਾ ਤੇ ਰੋਟੀ ਖਵਾ ਦੇਣਾ, ਪੈਸੇ ਨਹੀਂ ਤੈਨੂੰ ਦੇਣੇ। ਉਹ ਕਹਿੰਦਾ ਉਹਨੇ ਅੱਗੋਂ ਏਡੀ ਵੱਡੀ ਗੱਲ ਕੀਤੀ, ਮੈਂ ਹੈਰਾਨ ਰਹਿ ਗਿਆ। ਕਹਿੰਦਾ ਪੈਸੇ ਦੇ, ਰੋਟੀ ਦਾ ਜ਼ਿੰਮਾ ਕਿਸੇ ਹੋਰ ਦਾ ਹੈ। ਉਹ ਤੂੰ ਪੈਸੇ ਦੇ, ਰੋਟੀ ਦਾ ਜ਼ਿੰਮਾ ਤੇਰਾ ਨਹੀਂ, ਰੋਟੀ ਦਾ ਜ਼ਿੰਮਾ ਕਿਸੇ ਹੋਰ ਦਾ ਹੈ। ਕਹਿੰਦਾ ਮੈਨੂੰ ਇੰਨੀ ਅਜੀਬ ਉਹਦੀ ਗੱਲ ਲੱਗੀ, ਮੈਂ ਜੇਬੀ ਚੋਂ ਕੱਢ ਕੇ ਨਾ ਪੈਸੇ ਉਹਨੂੰ ਫੜਾ ਦੇ ਤੇ ਮੈਂ ਉਹ ਪੈਸੇ ਲੈ ਕੇ ਟੁਰ ਪਿਆ। ਮੈਂ ਵੇਖਾਂ ਤੁਸੀਂ ਕਰਦਾ ਕੀ ਏ, ਮੈਂ ਮਗਰ ਟੁਰ। ਕਹਿੰਦਾ ਅੱਗੇ ਮੈਰਿਜ ਹਾਲ ਆਇਆ ਨਾ, ਤੂੰ ਮੈਰਿਜ ਹਾਲ ਚ ਵੜ ਗਿਆ ਵੀ ਇੱਥੋਂ ਕੁਛ ਹੈ ਖਾਣੇ ਆ। ਅਜੀਬ ਇਤਫਾਕ ਹੈ, ਉਧਰ ਇੱਕ ਬਹਿਰਾ ਨਾ, ਉਹਨੇ ਏਡੀ ਵੱਡੀ ਬਿਰਿਆਨੀ ਦੀ ਥਾਲੀ ਚੁੱਕੀ ਹੋਈ ਤੇ ਕਿਸੇ ਰੱਖਣ ਵਾਸਤੇ ਜਾ ਰਿਹਾ। ਐਨ ਬਿਲਕੁਲ ਇਧਰੋਂ ਚਰਸੀ ਤੇ ਇਧਰੋਂ ਬਹਿਰਾ, ਤੇ ਜਦੋਂ ਬਿਲਕੁਲ ਬਰਾਬਰ ਆਏ ਨਾ, ਉਹਨੂੰ ਕਿਸੇ ਸ਼ੈ ਨਾਲ ਠੁੱਡਾ ਲੱਗਾ, ਬਹਿਰੇ ਨੂੰ ਥੱਲੇ ਡਿੱਗਿਆ ਤੇ ਉਹ ਪਰਾਤ ਜੀ ਉਹ ਹੱਥੋਂ ਜਾ ਪਈ, ਉਹ ਸਾਰੇ ਚੌਲ ਥੱਲੇ ਡਿੱਗ ਪਏ ਤੇ ਜਨਾਬ ਦਵਾ ਦਾ ਖਾਣ ਨੂੰ ਜੁੜ ਗਿਆ, ਥੱਲੇ ਹੀ ਪੈ ਖਾਧੀ ਜਾਵੇ। ਤੇ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਮਗਰ ਖਲੋਤਾ ਸਾਂ ਤੇ ਮੈਂ ਜਾ ਕੇ ਨਾ ਹਲਾਇਆ ਪਿੱਛੋਂ, ਮੈਂ ਹਾਂ ਸੁਣਾ ਥੱਲੇ ਪੈ ਹੀ ਖਾਧੀ ਜਾਣਾ। ਮੈਂ ਤੇ ਮਜ਼ਾਕ ਨਾ ਆਖਿਆ ਤੇ ਮੈਨੂੰ ਕਹਿੰਦਾ ਓਏ ਅੱਜ ਕੱਲ ਵੈਸੇ ਤੋਂ ਪਲੇਟ ਚ ਪਾ ਕੇ ਹੀ ਖਵਾਉਂਦਾ ਹੈ, ਅੱਜ ਕੱਲ ਉਹਦੇ ਨਾਲ ਨਾਰਾਜ਼ਗੀ ਚੱਲ ਰਹੀ ਹੈ। ਉਹ ਪਲੇਟ ਚ ਹੀ ਪਾ ਕੇ ਦਿੰਦਾ ਹੈ, ਛਾਬੀਆਂ ਜੀ ਪਾ ਕੇ ਖਵਾਉਂਦਾ ਹੈ, ਅੱਜ ਕੱਲ ਜ਼ਰਾ ਨਾਰਾਜ਼ਗੀ ਚੱਲ ਰਹੀ ਹੈ ਤਾਂ ਥੱਲੇ ਡੇਣ ਡਿਆ। ਉਹ ਪਲੇਟ ਚ ਦੇਵੇ ਅਸੀਂ ਤਾਂ ਖਾਂਦੇ ਆ, ਥੱਲੇ ਪੈ ਦੇਵੇ ਤਾਂ ਖਾਂਦੇ ਆ। ਉਹ ਯਾਰੋ ਇਹ ਨੇਕੀਆਂ ਨੇ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਇਕੱਠੀਆਂ ਕਰ ਲਓ, ਇਹਨਾਂ ਨਾਲ ਜੇਬਾਂ ਭਰ ਲਓ, ਇਹਨਾਂ ਨਾਲ ਆਪਣੀ ਜਨਾਬ ਦੁਨੀਆ ਆਖਰਤ ਬਿਹਤਰ ਕਰ ਲਓ। अल्लाह पाक दी बारगाह में दुआ है, मैं जो कुछ बयान किया अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। व आखिरु दावाना अल्हम्दुलिल्लाह।